السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی فہما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذ قربا قربانا فتقبل من احدهما ولم يتقبل من الآخر قال ليقتلنك انما يتقبل الله من المتقين۔ صدق اللہ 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 ہے مالک خالق جن انسان حیوانا دا پر سب تو اونچا شان انسانا دا۔ اللہ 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 ہے مالک خالق جن انسان حیوانا دا پر سب تو اونچا شان انسانا دا۔ اللہ ناک کان ہاتھ عطایا ہونٹا نل چیر سجایا سر بھبان زلفا کالیاں دتیاں نے سر بھبان زلفا کالیاں دتیاں نے دندیوں تے کاری گاریاں دتیاں نے دندیوں تے کاری گاریاں دتیاں نے۔ اللہ ہاتھ پیر لگائے او کیویں اندر پرس چلائے۔ جنہ دے چل دے نہیں وہ بولن ذرا گج کے کہو سبحان اللہ۔
ہجے بھی اینی آواز نہیں تسی ماشاءاللہ میرے تو بعد انعام اللہ عثمانی صاحب حضرت مولانا الیاس مدنی صاحب مولانا ناصر مدنی صاحب دیکھو علماء کرام دا خطاب سننا ہے تے جی انہیں انی سردی منا کے بیٹھ کے تے خطاب کی میں سنو گے ذرا گج کے کہو سبحان اللہ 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 ہے مالک خالق جن انسان حیوانا دا پر سب تو چاشان انسان دا اللہ ناک کن ہاتھ عطایا ہوٹھا نل چیرس جایا سر بھبان زلفاں کالیاں دیتیاں نے دندیوں تے کاری گریاں دیتیاں نے اللہ ہاتھ پیر لگائے او کیویں اندر پرس چلائے ہاں دل دی دڑکن سادہ بہانہ ہے ہاں دل دی دڑکن سادہ بہانہ ہے ایک نہ ایک دن سوڑ رب کول جانا ہے صبح سورج چمکا مارے راتانوں چمکن تارے صبح سورج چمکا مارے راتانوں چمکن تارے ہاں جنوی قدرت دی نشانی ہے تو پڑھ کے ویکھی ایت قرآنی ہے کیتے آمبے انار انگور گر کیتے کیلے سے بمرود گنہا ہاں سکا ہر پھلدار اب وکھرا بنایا ہے احسان دے دا تو کی مل پایا ہے اللہ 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 ہے مالک خالق جن انسان حیوانا دا پر سب تو چاشان انسان دا اللہ ہاتھ پیر لگائے او کیویں اندر پرس چلائے ہاں دل دی دڑکن سادہ بہانہ ہے ایک نہ ایک دن سوڑے رب کول جانا ہے ہر قسم دی حمد و صلاة و بعد لا تدع درد و سلام سید الاولین امام الآخری آقا دو جہاں سرور کنین آمینہ دلال پیغمبر بے مثال صاحب شرف و کمال میری اور تسا دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے اج دی اے عظیم الشان محفل شان مصطفیٰ میں دلی دعا کرنا کہ جنہ بھائیہ نے اس پروگرام اندر دن رات محنت کی تھی اللہ ساری دی محنت محبت مقبول و منظور فرما کے میرے اور تسا احباب واسطے ذریعہ نجات دا سبب بنائے میرے استاد محترم جامعہ تعلیم القرآن دے استاد حضرت مولانا قاری محمد شاہد صاحب حافظہ اللہ تعالی تشریف لے کے آئے اور انہوں نے علاوہ میرے بڑے ہی پیارے شیخ مولانا محمد ابو سفیان صاحب حفظہ اللہ تعالی تشریف لے کے آئے نے میں دعا کرنا اللہ تعالی میرے استاد محترم دیا زندگی اندر علم اندر عمر اندر اللہ تعالی برکتان دا نزول فرمائے اور میرے تو بعد تسان دے دل دی ٹھانڈ حضرت مولانا الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی دا جاندار شاندار خطاب ہوئے گا اور انہوں تو بعد محبوب عوام حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب حفظہ اللہ تعالی اور پھر اس تو بعد ماشاءاللہ نوجوانان دی دلان دی بہار حضرت مولانا علامہ ناصر مدنی صاحب حفظہ اللہ تعالی دا بھی جاندار شاندار خطاب ہوئے گا میں دعا کرنا جنہیں بھی علماء آن اللہ سارے میرے سمیت سارے علماء دے علم اندر عمر اندر اللہ تعالی برکتان دا نزول فرمائے حضرت دی وقار سامعین محترم میرے ذمہ اور ماشاءاللہ میری چاکتوں میری مسجد خطیب حضرت مولانا طاہر صاحب حفظہ اللہ تعالی میں نہ گاڑی اپیل کرانگا کہ سدھے سٹیج تے آ جانا اللہ پاک انہاں دی محبت مقبول و منظور فرمائے اللہ پاک انہاں دی علم اندر عمر اندر برکتاں دا نزول فرمائے در اما صلی اللہ سدھے تے آ جاؤ
میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے میں اپنے عنوان دے انشاءاللہ بڑی ہی چند منٹ اندر اپنی گفتگو ختم کرا گا۔ حضرات محترم، نیک عمال دی بربادی، نیک عمال نو ضائع کرنا ادھے کی اسباب نے اور نیک عمال کیویں ضائع ہوندے نے اور اسی روزمرہ دی زندگی اندر اپنی زندگی نو کیویں گزارے ہیں اور ساڑھی زندگی اندر کوئی ہے کوئی تھوڑا بہتا کوئی چینج کوئی تبدیلی کہ ساڑھی کدے زندگی دا کدی صبح تو لے کے شام دا کدی شام نو محاسبہ کیتا ہوئے کہ ساڑھی زندگی دے اسی اینیاں نیکیاں کیتی ہیں انہیں گناہ کیتے کدے ساڑھے گناہ کدے ساڑھیاں نیکیاں ضائع تے نہیں ہوئی جا رہی ہیں۔ اور اس سلسلے اندر جناب آدم علیہ السلام دے دونہ بیٹا دا کردار حابیل اور قابیل دا دونہ دا کردار احباب دے سامنے انہاں دونوں بھائیاں نے قربانی کی تھی۔ اللہ نے حابیل دی قربانی نو قبول کر لیا، قابیل دی قربانی نو رد کر دیتا اور قابیل نے بجائے اپنی اصلاح کرن دے فرمان لگا اے حابیل میں تینوں قتل کر دیاں گا، میں تینوں جان تو مار دیاں گا۔ تے حابیل کہنے لگا جیڑا جواب حابیل نے دیتا اللہ نے اس جواب نو مقبولیت دا معیار بنا دیتا اور اس الفاظ نو اللہ نے میرے محبوب دے سینہ پاک دے نازل کر دیتا۔ فرمایا اللہ نیکی والیاں تقوی والیاں دی اللہ تعالیٰ اپنے کولو ڈرن والیاں دی جیڑے مالی کولو ڈر دے نے اللہ انہاں دی عبادت قبول فرما دے، انہاں دی نیکیاں قبول فرما دے۔ جنہاں دے دل اندر تقوی نہیں، خوف نہیں، جنہاں دے دل اندر اللہ دا ڈر کوئی نہیں، اللہ انہاں دی عبادت قبول فرما دا، انہاں دی کوئی قربانی قبول فرما دا نہیں۔ اس وقت جدو بھی کوئی نیکی کرنی ہے سونے مالک دے کولو ڈر کے کرنی ہے، سونے پروردگار دے کولو ڈر کے کرنی ہے۔ روزہ رکھو، زندگی اندر جو بھی عمال کرنے نیکی کرو، حج کرو، جو بھی نیک کام ہے سونے پروردگار دے کولو ڈر کے کرنا تو ہڈا کام ہے، تو ہڈی عملہ نو مقبول فرمانا سونی عرش والے رب دا کام ہے۔ اپنے عمال ضائع نہیں کرانے۔ آئیے میں اپنی بات نو بلا تمہید شروع کروں۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام آوے 210 والے آؤ، نبی پاک دا نام آوے محبت ناؤ، نبی پاک دے درود پاک بڑھنے امام کائنات فرمان دینے جیڑا بندہ میں محمد مصطفیٰ تے ایک وری درود پاک پڑے گا اللہ اس بدیاں تے پانچ انعامات دا نزول فرما دینگے۔ پہلا انعام ہے اللہ اپنے بندے دے 10 گناہوں معاف فرما دینگے۔ دوسرا انعام ہے اللہ تعالیٰ اپنے اس بندے دے ایک وری درود پاک پڑھنا کائنات دا مولا اپنے بندے دے 10 درجات بلند فرما دینگے۔ حضرت ابراہیم علیہ السلام دی لڑی وچوں 10 غلام آزاد کرن دا ثواب نصیب فرما دینگے، 10 نیکیاں دا نزول فرما دینگے۔ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، بندہ جڈا مرضی گنہگار ہوئے، جڈا مرضی سیاکار ہوئے، جڈا مرضی خطاکار ہوئے، جڈا مرضی وڈا پاپی ہوئے، اللہ اپنے بندے تے ایک رحمت دا نزول فرما دیون، رب بندے دی پوری زندگی دے گناہاں نو معاف کر دے گا۔ او دی شان اور مقام دے کے آقا نے جنہیں درود پاک نبی پاک تے ایک وری پڑھیا اللہ رحمتہ ایک نہیں، اللہ رحمتہ 2 نہیں، اللہ رحمتہ 3 نہیں، بلکہ کائنات دے مولا نے 10 رحمتہ دا نزول فرما دینگے۔ اللہ اکبر، اللہ سلیم محبت دی گرا بولاؤ گالنو اگے دوراؤ۔ بابا جی سمسام رحمت اللہ علیہ بڑی پیاری ترجمانی کر کے گئے آندے کینے کے سمسام تو یا کے سون سجنا گلہ سوننیا نے جے مدینی پیر دیا سام تو یا کے سون سجنا گلہ سوننیا نے جے مدینی پیر دیا جدی عمر دی قسم
خدا کھاوے جے دیاں انگلاں چن نو چیر دیاں قرآن مقا دیتا قصہ ہے نہ یو رب نہ یو خدا قصہ ہے اوہ نوری نہیں پارے نوریتے سرداریاں بدیرے منیر دیاں وجہ ستاجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجا انگلیاں چوں نکل پانچ نہراں اے انگلیاں مدینی پیر دیاں سم تو یا کے سن سجنا گلاں سننیاں نے جے مدینی پیر دیاں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام آوے امام کائنات فرماندے نے دنیا کائنات دے لوگو جدوں بھی نیک عمل کرنے جدوں بھی نماز پڑھنی ہے جدوں بھی صدقہ کرنے جدوں بھی حج کرنے جدوں بھی جناب اللہ دے راہ اندر مال خرچ کرنے اللہ دے کولوں ڈردیاں مال خرچ کرنے اے ناوے تسی اپنے آپ دا نام بلند کرن لئی اللہ دے رستے اندر مال خرچ کرو اپنے آپ دا نام بلند کرن لئی دنیا تے شہرت پان لئی اپنے آپ نو سخی بڑھا لئی اللہ دے راستے اندر مال خرچ نہیں کرنا بلکہ اللہ دی رضا واسطے مال خرچ کرنے اللہ دی رضا حاصل کرنے واسطے مال خرچ کرنے سگی مشہور و معروف حدیث دے مطابق سب تو پہلے جہنم بڑکائی جائے گی حافظ قرآن نہ بڑکائی جائے گی سب تو پہلے جہنم بڑکائی جائے گی اللہ دے راستے اندر خرچ کرنے والے نہ بڑھائی جائے گی سب تو پہلے جناب جہنم دی اگ بڑکائی جائے گی مجاہد اسلام نہ بڑکائی جائے گی انہاں دی وجہ ایک ہے اللہ دے بندیاں قرآن دے کاری دی گالے کی دنیا کوے قرآن کڈا سونا پڑھ دے نمازی خوش ہو جان قرآن کڈا سونا پڑھ دے مقتدی خوش ہو جان قرآن کڈا سونا پڑھ دے جامعہ والے خوش ہو جان کاری قرآن کڈا سونا پڑھ دے میں نہ سونا پڑھا پڑھ کو میں نہ سونا پڑھا بڑا قرآن سونا ماں اللہ دے بندیاں انج نہ کریا کر ہاں قرآن سونا پڑھیا کر پڑھ رب دے کولوں ڈردا پڑھیا کر دنیا دے در دنیا دے دخلاوے واسطے ریاکاری واسطے قرآن پاک نہ پڑھیا کر جدوں بھی قرآن پاک پڑھنا ہے اللہ دے کولوں ڈردیاں پڑھنا ہے اللہ دی رضا حاصل کرنے واسطے پڑھنا ہے جے اللہ کولوں ڈردیاں پڑھے گا اللہ قبول فرما لیں گے جے جناب ریاکاری پڑھے کردیاں پڑھے گا تیرے اعمال بھی جواب برباد ہو جان گے تیریاں نیکیاں بھی ضائع ہو جان گیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دوسرے نمبر تے اللہ دے رستے اندر خرچ کرنے والا ایدی نیت ہوئے گی دنیا میں نو سخی آکھے ایدی نیت ہوئے گی دنیا اندر میری ویلیو بن جائے ایدی نیت ہوئے گی دنیا میں نو کبھی بندہ بڑا سونا ہے ایدی بندہ بڑا اللہ دے رستے اندر خرچ کرنے والے اے یتیمہ دا بڑا خیال کرنے والے مسکینہ دا بڑا خیال کرنے والے ادارہ جامعہ تعلیم القرآن دا خیال رکھنے والے اپنی نیت نو کدی بھی دنیا واسطے نہیں بلکہ اللہ دی رضا واسطے رکھیا کر اس وقت جنہوں اللہ دی رضا واسطے کام کریں گا اللہ دی رضا واسطے کسی ادارے نہ تعاون کریں گا اللہ دی رضا واسطے مسکینہ نہ تعاون کریں گا اللہ دی رضا واسطے مسغریبہ نہ تعاون کریں گا اللہ دی قسم تیرا تعاون بھی رب قبول فرما لیں گا رب تیری عمل اندر بھی اضافہ فرما دے گا جے تیری نیت ہوئے گی دنیا میں نو سکی آکے دنیا اندر میری ویلیو بن جائے دنیا اندر میرا نام بلند ہو جائے دنیا اندر میں نو شہرت مل جائے نہ تیریاں نیکیاں بھی ضائع ہو جان گیاں تیرا مال بھی ضائع ہو جائے گا تیسرے نمبر تک امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رحمت کائنات نے فرمایا مجاہد اسلام ایدنا سب تو پہلے جہنم دی اگ بڑھائی جائے گی ایدی نیت ہے کہ دنیا میں نو جناب شہید آکھے ایدی نیت ہے کہ دنیا میں نو غازی آکھے میں اللہ دے رستے اندر شیعہ جناب جہاد کراؤں دنیا نو پتہ چل جائے واقعہ فلاما دا پت بڑا جناب جہاد کردہ شہید ہو گئے اپنی نیت نو اللہ دی رضا واسطے خالص کریا کر دنیا واسطے نہ کریا کر ریاکاری تو بچیا کر امام کائنات فرماندے نے رب کرم رحمت کائنات نے فرمایا آقا فرماندے نے میرے صحابہ میں سب دن زیادہ تو اڈے بارے شرک دا ڈر لگ دے شرک اصغر دا ڈر لگ دے صحابہ کرام نے پوچھیا محبوبہ شرک اصغر کی ہے نبی پاک فرماندے نے میرے صحابہ شرک اصغر تو مراد ریاکاری ہے بندہ دنیا تے جڑا عمل کرے گا ریاکاری لئی دنیا تے جناب صدقہ کرے گا ریاکاری لئی حج کرے گا ریاکاری لئی غریبانہ تعاون کرے گا ریاکاری
آقاری لئی نمازہ پڑھے گا تیرے آقاری لئی صوفی بن پڑے گا تیرے آقاری لئی امام کائنات فرمان دے میں نے لوگاں تو ڈر لگ دے اللہ فرمان گے نبی پاک نے فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا اللہ ہر ایک ہر ایک جدا نامہ ایمال دا بدلہ دے گا اللہ ہر ایک بندے نو ہر نیکیاں دا بدلہ دے گا اے ریاکاری والا آ جائے گا اللہ اس بندے نو اپنے دربار تو کاٹ دین گے اللہ فرمان گے جا بندیاں انہاں دے کول چلا جاؤ جنہ واسطے دنیا در تو عمل کردا رہیا جنہ واسطے دنیا در تو نیکیاں کردا رہیا جنہ در دنیا واسطے تو جناب اپنا نام بلند کردا رہیا جنہ واسطے شہرتاں کمائیاں انہاں کول چلے جاؤ جاؤ انہاں کول لے کے آ تینو کی بدلہ دیندے نے انہاں کول مانگ کے آ تینو کی جزا دیندے نے بندہ اللہ دے دربار اندر بھی ذلیل ہو جائے گا اللہ دے دربار اندر بھی رسوا ہو جائے گا دنیا تے بھی بندہ ذلیل ہے اللہ دے رستے اندر بھی بندہ ذلیل ہو جائے گا بندے دا نام بندے دا سارا کچھ ذلیل ہو جائے بندہ دے سارا کچھ ریاکاری جنہ بندہ ریاکاری کر دے ہر بندے دی نیکیاں ضائع بندے دی اعمال برباد ہو جان گے اس لیے امام کائنات فرماندے نے رحمت کائنات فرماندے نے میرے صحابہ تعوذوا باللہ من جب الحزن نبی پاک فرماندے نے میرے صحابہ جب الحزن دے کولوں پناہ منگیا کرو اس جہنم دی وقت اس جہنم دی وادی کولوں پناہ منگیا کرو امام کائنات فرماندے نے میرے صحابہ اے دے کولوں پناہ منگیا کرو جب الحزن جہنم دے کولوں پناہ منگیا کرو نبی پاک دے صحابہ کرام نے پوچھیا محبوبہ جب الحزن کیڑی جگہ جی دے نبی پاک فرماندے نے او جہنم میں جے دے اندر جناب ریاکاری والے جان گے جے دے اندر قرآن پڑھنے والے جان گے جب الحزن او جہنم میں جیڑی جہنم ایڈی ڈاڈی ایڈی سخت ناک ایڈی غضب ترین جہنم میں جے دے کولوں دین اندر جہنم بھی 100 مرتبہ پڑھا پئی منگ دیئے ایڈی ڈاڈی ایڈی سخت جیدے کولو جہنم بھی دین اندر 100 مرتبہ پڑھا منگ دیئے جیدے اندر اللہ ریاکاری کرنے والے نو سٹن گئے جیدے اندر کاری قرآن جائے گا جنہوں دنیا دے دخلاوے لی قرآن پڑھدا دنیا دے دخلاوے لی نیکیاں کردہ ہوئے گا اللہ ایسے جہنم اندر جناب ریاکاری کرنے والے نو سٹن گئے پہلا عمل ہے نیک عمال دی بربادی مگر کیسے یہ ہے وہ ریاکاری کر گئے آپ کی ریاکاری کی وجہ سے اللہ آپ کے نیک عمال کو برباد کر دے گا آپ کے نیک عمال ضائع کر دے گا آپ کی نمازیں ضائع اور آپ کا حج صدقہ خیرات سب کچھ ضائع ہو جائے گا جب آپ ریاکاری کریں گے اللہ کے بندوں ریاکاری نہیں کرنی ریاکاری کرو گے عمال برباد ہو جان گے اللہ دے رستے اندر بھی ذلیل ہو جاؤ گے اللہ دی رضا واسطے نیکی کریا کر اللہ دی رضا واسطے اپنے آپ نو بنا لے اللہ دی رضا واسطے جو بھی خرچ کر لے اللہ دی رضا واسطے کر انشاءاللہ میرا ایمان ہے تیری دنیا تے بھی رب عزت بڑھا دے گا اگلا جہان ہے کہ رب تیری اوتھے بھی عزتاں دے جھنڈے لا دے گا ماشاءاللہ مولانا ایوب صدیقی صاحب حفظہ اللہ تعالی فخر سمندری تشریف لے آئین اللہ پاک محبتہ قبول فرمائے حبیب کی بریہ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رحمت کائنات فرماتے نے میرے صحابہ اپنی زبان تے کنٹرول کرنا نبی پاک نے فرمایا میرے صحابہ من نجاؤ اگر سیدنا صحابی رسول نے پوچھیا محبوبہ نجات کس چیز اندر ہے نبی پاک دا صحابی بے نبی پاک نے فرمایا میرے صحابی نجات زبان اندر ہے آمسک علیک لسان میرے صحابی اپنی زبان نو روک کے رکھیا کر اپنی زبان تو بے فالتو گلہ نہ کریا کر اپنی زبان تو کسی دیاں اپجوئیاں نہ کریا کر اللہ میں تو انہوں بھی پیغام دینا چاہنا اپنی زبان تو کسی دیاں اپجوئیاں نہیں کرنی اپنی زبان تو کسی دے بہتان نہیں بندنا نبی پاک فرماتے ہیں جڑا بندہ اپنی زبان تے کنٹرول کر جائے گا اللہ دی قسمیں بندہ تار جائے گا نبی پاک دی ایک بیوی ہے یعنی نبی پاک دی دوسری بیوی نو کہتا تو چھوٹے قد والی تیرا قد کڈا چھوٹا ہے نبی پاک فرماتے ہیں میری پیاری بیوی ہے اگر ایو جملہ مٹھے کڑوی اندر سٹ دیتا جائے مٹھے کمی اندر سٹ دیتا جائے اللہ مٹھے کمی نو بھی کوڑا بنا دین گے اپنی زبان تو ایسا جملہ نہ بولیا کر یارا غور کرنا سی دین اندر کنے جملے بولی دینے غور کر سی دین اندر کنیاں نو کنیاں گلہ کری دیا کنے دیاں شکلہ نولی دیا کنیاں دا قد نولی دیا کنیاں نو جگتا ماری دیا نے ہمیں نہ کم نہ کریا کر پتہ چلے کہ جناب بندہ کسے دی عیب دوئی کر دے بندہ کسے دی شکل دے لانتا بیج دے بندہ کسے نو جگتا مار دے او دیکھ جناب عمال ضائع ہون وچ انی گالی کافی ہے آئیے نا درامتوں نے ایک اور غل سڑا امام کائنات فرماندے نے بندہ کسے دے جناب تن زنی نہ کرے بڑی مشہور و معروف حدیث سے باقی یاد آ گئی ہے ایک بندے نے کہتا ہے اللہ دے بندے تو جنت اندر نہیں جا سکتا تیرے تو وڈا پاپی کوئی نہیں تیرے تو وڈا گنہگار کوئی نہیں تیرے تو وڈا خطاکار کوئی نہیں تیرے تو وڈا سیاکار کوئی نہیں تو کدی جنت اندر نہیں جا سکتا اچھا اللہ تعالیٰ نے اس بندے نو پاپی نو جنت دے دیتی ہے اے دے بولن دی وجہ تو
اللہ تعالیٰ نے اینو جناب جہنم دے دیتی ہے، ایدی مال بھی برباد کر دیتے نے، ایدی نیکیاں بھی ضائع کر دیتی نے، اللہ نے دے مال برباد کر دیتے نے، جہنم اندر رسید کر دیتے ہیں۔ اوہ جوانہ اپنی زبان تو سونے الفاظ بولیا کر کہ میرے مالک نو پسند آ جان۔ نبی پاک نے فرمایا میرے صحابی ایک بندہ ساری زندگی نیکیاں کرتا رہا، انہیں تہجد کوئی نہیں چھڑی، فجر کوئی نہیں چھڑی، ظہر کوئی نہیں چھڑی، عصر کوئی نہیں چھڑی، مغرب کوئی نہیں چھڑی، عشاء کوئی نہیں چھڑی، چاشت انہیں کوئی نہیں چھڑی، اشراق انہیں کوئی نہیں چھڑی، ضحیٰ انہیں کوئی نہیں چھڑی، ساری نمازاں پڑھتا رہا، قرآن پاک دیاں تلاوتاں کرتا رہا، روزانہ بلا ناغا قرآن دی تلاوت کرنے والا، روزانہ نمازاں پڑھنے والا۔ نبی پاک فرماتے ہیں وَبَيْنَهُ وَبَيْنَ الْجَنَّةِ شِبْرًا، انہیں نیکیاں کر لیاں، انہیں عبادت کر لئی، انہیں ناب جنت جان اندر ایک بلشت ایک گیٹھ دا فاصلہ رہ گیا، انہ جنت تو جنہیں انہ جنت دے قریب آ گئے، انہ جنت دے قریب آ گئے۔ نبی پاک فرماتے ہیں میرے صحابہ انہیں اپنی زبان تو ایک ایسا مردیاں وقت جملہ بول دیتا، اللہ نے وہ جملہ ناپسند گزریا، کائنات دے مولا نے دیا نیکیاں بھی برباد کر دیتیاں، تینوں جہنم رسید کر دیتا ہے۔ چھوٹے جی عمال دی صرف ایک فکرہ بولی، ایک فکرہ زیادہ نہیں، ایک فکرہ ساری زندگی دیا نیکیاں برباد ہو گئیاں، ساری زندگی دے عمال ضائع ہو گئے، تہجداں ضائع، فجر ضائع، ظہر ضائع، عصر ضائع، مغرب ضائع، عشاء بھی ضائع۔ کوئی بھی عمل اللہ دی بارگاہ اندر قبول نہیں۔ اپنی زبان تو کسے تو دکھ نہ دیا کر، سیانے آنکھ دینے تیر دا لگا دے جناب زخم مٹ جاندے، پر زبان جو نکلن والا الفاظ نہیں مٹیا کر۔ اپنی زبان نو سونا بنا لے، اپنی زبان تو جدوں بھی بولیا کر، اللہ دی تعریف دے گانے گایا، اللہ دی تعریف دے نغمے پڑھیا کر، جدو اللہ دی تعریف کرے گا تیرا کیوں نہ رب عرش تے ذکر کرے گا۔ اپنی زبان نبی پاک نے فرمایا میرے صحابی جڑا بندہ اپنی زبان اور اپنی شرمگاہ دی ضمانت دے دیندہ ہے، میں محمد اس بندے نو جنت دی ضمانت دے۔ نمبر 3 حبیب کبریہ جناب محمد، اے دو عمال ہو گئے نیک مربع نیک عمال دی بربادی دی اسباب، مگر کیسے؟ آگے نظرہ تیسری عمال تے غور کر دیا جانا ہو۔ حبیب کبریہ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت کائنات فرمان دینے ثلاثت اللہ یکلمہم اللہ یوم القیامہ ولا ینظر الیہم ولا یزکیہم عذاب علیم۔ اللہ فرماتے ہیں 3 قسم دی ایسے بندے نے، نبی پاک نے فرمایا 3 قسم دی ایسے بندے، ثلاثت اللہ یکلمہم اللہ یوم القیامہ، صحیح مسلم دی روایت ہے، نبی پاک فرماتے ہیں روز قیامت اللہ انہاں کلام نہیں کرے گا، فرمایا ولا ینظر الیہم، اللہ انہاں والا رحمتی نظر نہیں دیکھے گا، ولا یزکیہم، اللہ انہاں پاک نہیں کرے گا، وَلَهُمْ عَذَابٌ علیم۔ انہاں واسطے رب کائنات نے دردناک عذاب رکھی ہے، انہاں واسطے رب کائنات نے سونے جناب دردناک عذاب بنایا۔ پہلے نمبر دے بندہ سیدنا ابو ذر فرمان لگے محبوبہ بندہ برباد ہو گیا، وہ بندہ تباہ ہو گیا، محبوب سونیاں بندے دیاں نیکیاں ضائع، محبوب سونیاں بندے دی زندگی جناب تباہ ہو گئی۔ محبوبہ دسو تے سے کیڑا بندہ ہے؟ نبی پاک فرماتے ہیں میرے صحابہ قال المسبل والمنفق والصلغۃ بالخالف الکاذب، نبی پاک فرماتے ہیں میرے صحابہ سب تو پہلے نمبر تے وہ بندہ جیڑا جناب احسان کر کے جٹلان والا، نیکی کر کے جٹلان والا۔ منو ایتھے کہ امام ابن تیمیہ رحمہ اللہ تعالیٰ دا قول یاد آ گیا ہے، آندے بندہ کسے دے نیکی کر دوے، نیکی کر کے جٹلا دوے، احسان کر دوے، احسان کر کے جٹلا دوے، این جی جی میں کتا کہہ کر کے چٹ گیا ہے، این جی میں کتے نے کہہ کی تھی پھر آپ پہ چٹ گیا اپنی جناب سے، آپ پہ چٹ گیا اپنی جناب آپ پہ چٹ لئیے۔ اس وقت نیکی کریا کر، جٹلایا نہ کر، احسان کریا کر، جٹلایا نہ کر، جے کسے غریب دی مدد کرنا جٹلایا نہ کر، جے کسے دی خیر خی کرنا جٹلایا نہ کر۔ اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ نیکی کر کے احسان کر کے جٹلا دین دے، اللہ اس بندے دی نہ کوئی فرض نماز قبول کر دینے نہ کوئی نفلی کر دینے، احسان کر کے جٹلان والا بندہ فرمایا پھر اللہ اس بندے والے رحمت دی نظر نہیں ویکھے گا، اللہ اس بندے نو پاک نہیں کرے گا۔ کائنات دے پھر انہاں کائنات دے رب نے ایسے بندے واسطے دردناک عذاب بنایا ہے، احسان کر کے جٹلانا نہیں، نیکی کر کے جٹلانی نہیں، احسان کر کے جٹلانا نہیں، غریباں دی مدد کرنا تے پھر جٹلانا چھڑ دے
دے نہ جھٹلایا کر اللہ دی رضا واسطے کریا کر دوسرے نمبر تے امام کائنات نے فرمایا میرے صحابہ دوسرے نمبر تے وہ بندہ جیڑا جناب سارا دن جھوٹیاں قسماں چکدا ہے سارا دن ہمیں جھوٹیاں قسماں چکی جاندا ہے صبح تے لے کے شام تک جھوٹیاں قسماں چکدا ہے جناب قسماں چک کے اپنا کاروبار کردا ہے اپنی جناب دکانداری کردا ہے اللہ دے پیغمبر نے فرمایا ایسے بندے واسطے بھی اللہ نے دردناک عذاب بنایا ہے اللہ ایسے بندے نو جناب رحمت دی نظر نہیں ویکھے گا اللہ ایسے بندے نو پاک بھی نہیں کرے گا اور یار اسی دن اندر کنیاں جھوٹیاں قسماں چکی دیاں نے جناب باپ نو بھی جھوٹی قسم نہ پا جائی دی دکانداری کریے جناب سودے بازی کریے کوئی کام بھی کریے اسی دن اندر بڑیاں جھوٹیاں قسماں چکی دیاں نے امام الانبیاء فرماندے نے میرے صحابہ جیڑا بندہ جھوٹیاں قسماں چک کے کاروبار کردا اللہ اس بندے نال ناراض ہو گئے اللہ اس بندے نو پاک نہیں کرے گا اللہ اس بندے واسطے دردناک عذاب بنایا ہے اور پتہ چلے نیک مال نو برباد کرنے واسطے اپنی فجراں ضائع کرنے واسطے ذکر ضائع کرنے واسطے اینی گل کافی جھوٹیاں قسماں چک لیں اپنی نیکیاں ضائع کرنے واسطے اینی گل کافی ہے اپنی جناب اینی گل کافی ہے احسان کر کے جھٹلا لیا تیسرے نمبر تے امام الانبیاء فرماندے نے میرے صحابہ او بندہ جڑا اپنی سلوار نو گٹیاں تو تھلے رکھ دے اللہ نے اس بندے نو ناپسند سمجھدے نے کل قیامت دا دن ہوگا میرا مولا اس بندے والے رحمت دی نظر نہیں ویکھے گا امام الانبیاء فرماندے نے میرے صاحب میں کرویتے پاک اندر پڑھ گئے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت کائنات فرماتے ہیں میرے صحابہ جڑا بندہ اپنی سلوار نو گٹیاں تو تھلے رکھ دے این دیئے جویں نے رب کائنات دی چادر نو ہاتھ پا لیا پیچھے چھڑیا گئی ہے اسی جناب اپنی سلواراں نو گٹیاں تو انہاں تھلے رکھی دے تکبر دی نشانی ہے اپنے مال نہ ضائع کریا کر بلکہ سنت دے مطابق اپنی سلوار نو چا رکھیا کر امام الانبیاء حبیب کبریا والی ابتغاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کڈے سونے طریقے دسے نے اپنے عملاں نو بچان واسطے نیکیاں نو بچان واسطے فجراں بچان واسطے کنے پیارے طریقے دسے نے انہاں تین کام تسی نہیں کرنے انشاءاللہ میرا ایمان اللہ تانوں جنت دے دے گا آئیے نہ درائے اور دی سے پاک بیان کراں گل نو ختم کراؤ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک فرماندے نے میرے صحابہ کرام جیڑا بندہ اپنی تنہائی پاک نہیں نہ کر سکتا اللہ ایسے بندے دے بھی عمل ضائع کر دے گا میں سوال کرنا چاہنا اپنے سمیت پورے مجمع کہ ساڑیاں تنہائیاں کنیاں کو پاک ہیں ساڑیاں تنہائیاں کنیاں کو جناب غیرت مند آڑیاں نبی پاک فرماندے نے میرے صحابہ کرام ایسے لوگ امت اندر میری امت اندر ایسے لوگ ہوں گے جیڑے جناب لوگاں نو دخلاوے لی نمازاں پڑھ دے ہونگے قرآن پاک پڑھ دے ہونگے انہاں دی تنہائیاں ساریاں نالو گندیاں ہونگے سدھے لفظاں در میں دی سے باق بھی کھا سکتا انہاں دی تنہائیاں بڑیاں گندیاں ہونگے اپنی تنہائی نپاک کیتی ہوئے گی یاد رکھو جوانو جیڑا بندہ اپنی تنہائی نو پاک کر گیا تنہائی نو سونا بنا گیا وہ اللہ دی رستی اندر بھی اللہ دے ہاں بھی کامیاب ہے تنہائی نو پاک کرو نہ پاک نہ کرو تنہائی نو گندیاں نہ بناؤ تنہائی اندر زنا نہ کرو فحاشی نہ کرو فلمہ نہ ویکھو مجرے نہ سڑو سٹیج ڈرامیاں نہ جاؤ تنہائی نو پاک کر لو زنا چھڑ دیو فحاشی چھڑ دیو جوا چھڑ دیو تنہائی اندر جو بھی گناہ کر دیو چھڑ دیو تنہائی نو پاک بنا لو میرا ایمان ہے میرا عقیدہ ہے انشاءاللہ اللہ اس بندہ اللہ دے ہاں بھی کامیاب ہوئے گا رب اس بندے دی کدی کانڈ نہیں لگن دے گا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم جوانو اپنی تنہائی پاک بنا لاؤ تنہائی نو نہ پاک نہ بڑھاؤ سلیم شاعر کا شاعر ایک بڑی پیاری گل کر جاندہ کہ یہ تیرے سارے تے موت پہ کوک دیے کیوں جانتے پاپ کمانا ہے تیرے سارے تے موت پہ کوک دیے کیوں جانتے پاپ کمانا ہے جنہ واسطے ذات
ظالماں دن رات ظلم کرے انہاں نال نہ تیرے جانا ہے تیری دنیا ایک دن مک جانے گڈی چڑی اسمانی ٹوٹ جانے جنہ واسطے دن رات کمانا ہے انہاں نال نہ تیرے جانا ہے جنہ واسطے کمانا نہ نال نہیں جانا جنہ واسطے تنہائیاں نو گندیاں کر لینا جنہ واسطے تنہائیاں نو پاک بنا لینا انہاں تیرے نال نہیں جانا آئیے نا جناب تیسرا عمل چوتھا عمل بیان کراں تے گل نو ختم کراں امام الانبیاء حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرن والے نبی پاک فرماندے نے میرے صحابہ جڑا بندہ اپنے والدین دی اطاعت کرنا شروع کر لیندا ہے اپنے والدین دی خدمتاں کرنا شروع کر لیندا ہے نبی پاک فرماندے نے ایسا بندہ اللہ دیاں کامیاب ہے اللہ میں حدیث پاک اندر پڑھیا جڑا بندے دے جس بندے دے والدین ناراض نے جس بندے دی والدہ ناراض ہے والد ناراض ہے ایسے بندے دی اللہ کوئی عبادت اپنی بارگاہ اندر قبول نہیں کر دے ایسے بندے دیاں عبادتاں اللہ دے رستے اندر قبول نہیں میں جے کہاں گا ترقیاں چاہنا تے ماں باپ دیاں خدمتاں کر عزتاں چاہنا تے ماں باپ دیاں خدمتاں کر جناب کاروبار اندر برکتاں چاہنا تے ماں باپ دیاں عزتاں کر ہر کام اندر ترقی چاہنا ماں باپ دیاں عزتاں کر میرا ایمان ہے میرا عقیدہ ہے تو ماں باپ دی ترقی کرنا شروع ماں باپ دی عزت کرنا شروع کر دیں گا اللہ تو ترقیاں دے اگے اگے ہوئیں گا ترقیاں تیرے پیچھے پیچھے ہون گیاں کتے مینوں وقت دے ولی یاد آ گئے امام ابن سرین رحمہ اللہ تعالی اللہ جتھے لیٹے انہاں دی قبر نو جنت دی کیاری چو کیاری بناؤ جنت دے باغاں چو باغ بناؤ اللہ انہاں دی قبر تو جناب اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرماؤ وہ کہن لگے دنیا کائنات دے لوگو میں اپنی والدہ دی خدمت تین طریقے نہ کریا کردا پہلا طریقہ نوجوانوں میں اپنی واسطے بڑے پیارا طریقہ لب کے لے گیا تواڈے واسطے بھی فرمایا میں اپنی والدہ دی خدمت تین طریقے نہ کریا کردا فرمان لگے پہلا طریقہ ہے میں جناب جدوں میری والدہ میرے گھر اندر آ جاوے میں کدی والدہ دے کھانا کھان تو پہلے کھانا کوئی نہیں کھادا پہلے والدہ نو کھانا کھلانا وا تے پھر میں آپ کھانا کھانا وا پہلے میری والدہ کھانا جی بھر کے کھا لیندی ہے سیر ہو کے میری ماں کھانا کھا لیندی ہے تے پھر میں کھانا کھانا وا فرمان لگے دوسرا ملے ہے میں اپنی ماں دے کولوں کپڑے تواندا نہیں میں بلکہ اپنی ماں دے کپڑے آپ دھونا وا اللہ وقت دا ولی ہے اللہ نے وقت دا ولی بنایا ہے وقت دا شے کہن لگے میں اپنی ماں دے کپڑے خود اپنی ماں دے کپڑے دھویا کرنا وا آپ اپنی ماں دے کپڑے جناب دھونا اپنے انہاں ہتھاں نال تے کدی اپنی ماں دے کولوں اپنے گھر اندر اپنے کپڑے کوئی نہیں دھوائے تے نمبر 3 جن فرمان لگے جدوں میری والدہ میرے گھر اندر ہوے انج کر کے مکان دی چھت تے چڑھ جاوے تے جناب میں میری والدہ میرے گھر اندر ہوے تے میں کدی مکان دی چھت تے کوئی نہیں چڑھیا پوچھن والے پوچھیا تیجی گل بڑی عجیب ہے پہلیاں دوویں گلاں والدین دی خدمت اندر سمجھ آ گئیاں اے جناب آخری گل سمجھ نہیں آئی کہن لگے یارو گل اے وے اللہ فقط کل قیامت دا دن ہے کائنات دا مولا مینوں کتے سوال ہی نہ کر لے اوے امام ابن سرین کادا وقت دا ولی گزری ہے کادا وقت دا شاہ گزری ہے تیری ماں جناب تھلے تو چھت تے تیریاں جتیاں تیرے ماں دے سر تو اونچیاں رہیاں کتے مینوں مولا سوال ہی نہ کر لے میں اس قدر اپنی ماں دا حیا کرنا کہ میں جناب میری والدہ تھلے ہوئے تے میں کدی مکان دی چھت تے نہیں چڑھیا تے ماں واجہ مار دی رہندی وے پتر گل سن اچھا ماں سنی اللہ دے بندو انج نہ کرو جی خدمت چاہتے ہو جی عزت چاہتے ہو نوکری چاہتے ہو مقام چاہتے ہو مرتبہ چاہتے ہو پھر ماں باپ نو راضی کرنا تہاڈا کام ہے تانوں ہر قسم دی خواہش تانوں ہر چیز ملنا تانوں ہر چیز ملے گی انشاءاللہ کائنات دے رب کو اللہ فرمان دے نے دنیا کائنات دے لوگوں سورۃ الاحقاف 26واں پارہ اللہ نے قرآن پاک دی آیت اندر اس بات دا تذکرہ کر دیتا ہے اللہ فرمان دے نے جیڑا بندہ والدین دی خدمت کردا ہے والدین دی عزت کردا ہے والدین دی اطاعت کردا ہے جتھے والدین بٹھا دین بیٹھ جاندا ہے جتھوں والدین روک دین رک جاندا ہے اللہ فرمان دے نے اسی ایسے بندیاں دے گناہاں نو معاف کر دینے ہاں نیکی اندر اضافہ کر دینے ہاں ایسے بندیاں نو اسی معاف کر دینے ہاں تے فرمایا کلا معاف نہیں والدین دی خدمت دی وجہ تو اسی ایسے بندیاں نو معاف نہیں بلکہ اسی ایسے بندیاں نو جنت ٹکٹ عطا کر دینے آؤ کریا کرنا خدمتاں والدین دیاں کریا کرنا استنا والدین دیاں جی جنت جنت والدین دی خدمت کر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے کول جڑا بندہ والدین دی خدمت کردا ہے او بندہ اپنے آپ دے نال او بندہ اپنے گناہاں نو بھی معاف فرما لیندا ہے اللہ دے کول جنت دی ٹکٹ بھی لے لیندا ہے
آئیے نا درا نبی پاک علیہ السلام ممبر رسول دے تشریف فرمانے پہلی سیڑھی دے قدم رکھے آؤ نبی پاک نے آمین کیا دوسری سیڑھی دے قدم رکھے آؤ نبی پاک نے آمین کیا تیسری سیڑھی دے قدم رکھے آؤ نبی پاک نے آمین کیا صحابہ کرام نے پوچھیا محبوبہ آج تو پہلے تسی پہلی سیڑھی دے قدم رکھے آئے جناب دوسری سیڑھی دے قدم رکھے آئے تیسری سیڑھی دے قدم رکھے کدی آئے تو پہلے آمین نہیں کیا نبی پاک فرماتے نے میرے صحابہ آج میرے کل جبرائیل آیا فرمان لگا محبوب بندہ ہلاک ہو جاوے جیڑا جناب جی دے سامنے تو اڈا نام لیا جاوے تے تو اڈے تے درود پاک نہ پڑے ایسے بندے واسطے ہلاکت ہوئے نبی پاک فرماتے نے میں آمین کہہ دیتا ہوں دوسرے نمبر دے نبی پاک نے فرمایا جبرائیل فرماتے نے محبوبہ آمین کہہ دیو جڑا جناب بندہ ماہ رمضان دا مہینہ پا لوے روزے نہ رکھے ایسے بندے واسطے بھی ہلاکت ہوئے روزے رکھ کے اپنے گناہاں نوں معاف نہ کروا لوے ایسے بندے واسطے بھی ہلاکت ہے نبی پاک فرماتے نے میں آمین کہہ دیتا ہوں نمبر 3 نبی پاک فرماتے نے جبرائیل نے فرمایا محبوبہ آمین کہہ دیو محبوبہ آمین کہہ دیو میں پوچھیا جبرائیل کیوں فرمایا محبوبہ بندہ جڑا بندہ واپے دی عمر اندر والدہ یا والد نو پا کے یا نہ دونوں نو پا کے رب کو جنت دی ٹکٹ نہ لے سکے ایسے بندے واسطے بھی ہلاکت ہوئے ایسے بندے واسطے بھی دوری ہوئے نبی پاک فرماتے نے میں آمین کہہ دیتا ہوں کی پتہ چلے کہ والدین دی خدمت نہ جنت مل دی ہے والدین دی خدمت نہ عزت مل دی ہے والدین دا مقام بڑا ہے والدین دی شانہ بڑیاں نے اللہ نے والدین دا مقام بڑا بنایا ہے آئیے نظر آپ والدین دی تابعدار بن جاؤ جے والدین نوں ناراض کرو گے تواڈے عمل برباد ہو جان گے والدین دی عزت نہ کرو گے تواڈے عمل ضائع ہو جان گے تواڈی کوئی بھی اللہ دی رستی اندر عبادت قبول نہیں ہوئے گی جب تک تسی اپنے والدین نوں نہ منا لو گے تیسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا 4 بیان ہو گئے پنجویں نمبر تے امام الانبیاء فرماندے نے میرے صحابہ جیڑا بندہ حسد کر دے حسد کرنے والا بندہ بھی نبی پاک فرماتے نے میرے صحابہ حسد تو بچو حسد نیکیاں نو انج کھا جاندے جویں لکڑی آگ لکڑی نو کھا جایا کر دیے حسد بھی نہیں کرنا حسد کرو گے تے نیکیاں ضائع کرا لو گے حسد کرو گے تے اپنے اعمال ضائع کرا لو گے آئیے نا مینوں بڑا پیارا واقعہ یاد آ گیا امام غزالی نے احیاء العلوم اندر لکھی ہے فرمان لگے کہ ایک بندہ نا ایک بادشاہ دی آخری گل تے ایک بندہ بادشاہ دی نا عدالت اندر روزانہ تقریر کرے تے روزانہ بڑی پیاریاں گلاں کرے او دے وچ ایک حاسد پیدا ہو گیا ایک بندہ کہن لگا بادشاہ اے تے بادشاہ دے کولوں بڑی ویلیو بنا گئے بڑی عزت بنا گئے انہوں نے کہا اچھا او بادشاہ دے کول گیا تے کہن لگا بادشاہ دی جیڑا قاری ہے نا وہ آندہ ہے کہ میں نے تو اڈے منہ وچوں بو آندی توجہ میری طرف رہے ماشاءاللہ حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب تشریف لے آئے نے تے توجہ میری طرف رہے انشاءاللہ جاندار شاندار خطاب ہے وہ کہنے لگا اچھا انہوں نے کہا ٹھیک ہے وہ قاری نو کہنے لگا تو میرے اللہ دعوت کھا وہ قاری دل دعوت کھان چلا گیا انہیں قاری نو کچا لہسن دے دیتا قاری دے منہ وچوں بو آوے اگلے دن سمڑی لاگی تو بادشاہ کہنے لگا اچھا قاری ادھر قاری بات کرن واسطے گیا تے قاری نے اپنے منہ تے کپڑا رکھ لیا کہ کتے میرے منہ وچوں بادشاہ نو بو نہ آئے تے او نا بادشاہ کہنے لگا اچھا واقعی بھئی مینوں گل سچی دسی کہ انہوں میرے منہ وچوں بو آندی ہے انہیں کہا اچھا انہیں ایک خط لکھ دیا کہنے لگا انہوں نا ایک گورنر دے کول لے جا تے اوتھے جا کے نا ایک خط پیش کر تے ویکھی تینوں انعام ملدا اور اس کے اندر گیا تے انہوں نا اوہیو حاسد مل گیا وہ کہنے لگا کی ملیا کہنے لگا خط ملیا انہوں نے کہا بڑا نہیں انہوں انعاموں کی رام ملے گا انہوں کوئی جناب بڑیاں جائیدادہ مل گیا انہیں خط پکڑیا تے پکڑ کر کے نا وہ بلا گیا گورنر کو گورنر نے خط پڑھیا نے چنگا کٹیا چنگا مارے اباما بوما توڑ کے نا تے بادشاہ دی دربار اندر پیش کرتا بادشاہ کہنے لگا واقعہ میں پتہ چل گیا ہے حاسد نو حاسد دی سزا مل جاندی ہے تے جی حسد کرو گی نیکیاں ختم ہو جان گیاں تے میں 5 عمال بیان کیتے نے نیکیاں دے عمال دے برباد مگر کیسے اللہ دے بندو نیکیاں بچا لو بڑیاں قیمتیاں نے بڑیاں قیمتی نیکیاں نے سیانے آکھ دے نے نیکی کر لینی سوکھیے پل سامنی بڑی اوکھیے میں لگے دعا کرنا کہ یا باری تعالیٰ میں جو کچھ بیان کیتا اللہ میرے سمیت سنو سارے انو سخی مانی اندر عمل کرن دی توفیق عطا فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.